لوڑی نہیں پئی کہنے لگی نہیں علیمہ تیرا بھی مکی سادے بھی مکی نہیں تیرا بھی عربی سادے بھی عربی نے اما علیمہ فرماندیاں نہیں تو آدھے بھی مکی میرا بھی مکی تو آدھے بھی عربی میرا بھی عربی ہے پر تو آدھے میرے برگے نہیں میرا تو آدھے برگا نہیں کہنے لگی علیمہ فرق گئی ہے فرماندیاں تو آدھے پاک کپڑے پلید کر دیں دے نے میرا محمد پلیتا نوی پاک کر دیں اما علیمہ متھا جو میں کے فرما دیا نے وے باقیاں چالا والیا ذرا ہولی قدم اٹھایا کریں وے باقیاں چالا والیا ذرا ہولی قدم اٹھایا کریں دیکھے دل میری گود اندر کہ تم بار نہ کھیٹن جایا کریں متھا جم کے فرما دیاں نے بے تو چڑے جوانی خیر دی تینوں نظر نہ لگے دی بے تو چڑے جوانی خیر دی تینوں نظر نہ لگے غیر دی تے میں بھی منا کے دیکھ لواں کہ تو کدے کدے رس جایا کرے تے میں بھی منا کے دیکھ لواں کہ تو کدے کدے رس جایا کرے کائنات چ کوئی نہیں جڑا کہے میرا رسول اسے ایک کوئی علیمہ سی جڑی کہندی سی تو رس تے ویکھ پھر میں تینوں کیویں چم چم کے مناونی ہاں پھر آئے تے کدے اتھوں ہی ذکر شروع کران گے میں صحیح الحمدللہ ہر سال اما حلیمہ دے گھر دی زیارت کرنے واسطے جانا تے میرے جتنے بچے جاندے نے میں کہنا پتر اتھے لمبے لمبے سانس لیا کرو اتھے میرے نبی دے سامہ دی خوشبو ہے میں کہنا نہ پتھرانو غور نہ بیکھیا کرو ہو رہے کسے پتھر تے حضور دی نگاہ پئی ہوئے ساڑی نگاہ اس پتھر تے پہ جاؤ ہو رہے کسے پتھر نے حضور نو بیکھیا ہوئے اسی وہ پتھر ہی بیکھا جنہ اکھیاں نے دل پر ڈٹھا اسا او اکھیاں تک لینا اتھے آج بھی واقعی میرے نبی دے سانساں دی خوشبو ہے محدث ابن جوزی رحمت اللہ علیہ المولد العروس فرما دے کہ اما حلیمہ دے علاقے چھ قحط پہ گیا تے کھامن لکمہ نہیں ملدا بارش نہیں ہو رہی لوگ درختان دے پتے کھا کے گزارا کر رہے اما حلیمہ دے گھر فرما دیا کہ پے در پے مصیبتہ نازل ہو رہی ہیں آپ فرما دیا میری اونٹنی دل لت ٹوٹ گئی یہ بھی مصیبت اونٹنی نو اللہ نے بچہ دیتا انہوں دودھ نہیں پلا سکتی کیونکہ دیتا طاقت نہیں آپ فرما دیا کہ بچہ پکھا نال مر گیا اونٹنی نے پریشان رہنا یہ بھی پریشانی فرما دیا میرا خامد حارث بیمار ہو گیا یہ بھی پریشانی فرما دیا انہوں دن چی اللہ منوں بھی پتر دے دیتا یہ پریشانی کہ میں آپ کچھ نہیں کھان دیا انہوں دودھ کی میں پلاما فرما دیا پے در پے مصیبتہ میرے تے نازل ہو رہی ہیں پر اما حلیمہ چ ایک وصف یہ بھی سی کہ آپ جدر جان دیا نا ہر ویلے ایک کی جملہ بول دیا تے کہہ دیا ربا تیرا شکر ہے ربا تیرا شکر ہے وے ربا تیرا شکر ہے علامہ صفوری فرما دینے کہ رات اما حلیمہ فرما دیا میں لیٹ گئی تے میں ساؤں گی تے میرے مقدر جاگ پہ ایک سونا جب بابا خواب آئے تے کہنے لگا حلیمہ میرے پیچھے پیچھے آ جا اما فرما دیا میں خواب پیچھے پیچھے گئی بابا ایک دودھ دی نہر تے لے گیا تے بابے نے ایک پیالہ بھر کے نا تے میں نے دودھ دا پلایا آپ فرما دیا میں ایک ہی گھٹ پیتا تے میری بھوک بھی مک گئی تے دکھ بھی مک گئی اما حلیمہ خواب بابے نو حیرت نہ پوچھ دیا وے بابا تو کون ہے بابا کہنے لگا میں تیرا شکر ہاں میں تیرا شکر ہاں جڑا غریبی چ رب دا کرنی ہے لئن شکرتم لازیدنکم اللہ فرماتا جڑا شکر زیادہ کرے میں اودیاں نعمتاں زیادہ کر دینا نا شکرے کو اللہ نعمتاں واپس لے لیندا جڑا شکر ادا کرے رب اودے تے نعمتاں دا نزول فرما دیندا اما حلیمہ فرما دیا بابا میں نے کہنے لگا صبح اٹھے نا تے برکتہ لینیاں ہواں تے مکے آ جاؤ
اما حلیمہ فرما دیا میں صبح اٹھ کے اپنے شوہر حارث نے مشورہ کیتا کہ دائیاں مکے تو بچے لمن جا رہی ہیں تے اجازت ہوئے تے اس باری میں بھی جاما. وہ کہنے لگا میں بھی تیرے نال نہ چلنا. کیوں مکے آندے سن دائیاں کی کر دیا سن کردار کی سی تے بڑی لمبی بحث سے پھر کدے عرض کراں گا. اسائیں تشریف فرما دے میں جلدی جلدی موضوع نو سمیٹنا ہے. اما حلیمہ فرما دیا 9 میرے قبیلے دیا عورتاں مکے ول ٹریاں تے میں میرا شوہر فرما دیا ایک بیٹا شیر خار دودھ پیندا بیٹا عبداللہ, ایک اونٹنی ایک گدی جدے تے میں سامان رکھیا. اسی 5 روح گھروں نکلے. آپ فرما دیا میری اونٹنی دی لت ٹوٹن دی وجہ تو اسی بار بار پیچھے رہ جانے. میری سہیلیاں مینوں ملان دیاں پھر پیچھے, اور رک دیاں ملان دیاں پھر میں پیچھے, او پھر رک دیاں پھر ملان دیاں میں پیچھے. آخر او اکتا کے مینوں چھوڑ کے چلیاں گئیاں. اما فرما دیا میں اتنا پیچھے رہ گئی کہ او امیران دے بچے لے کے مکے چو باہر نکل رہی ہیں تے میں مکے داخل ہو رہی. محدث ابن جوزی رحمت اللہ علیہ فرماتے نے رواج اسی کہ دائیاں آکے کعبے دے سہنے چ بیٹھ جاندیاں, جنہوں دائی دی ضرورت ہوندی او کعبے چو آکے لے جاندا ہے. اما فرما دیا جدو میں کعبے پہنچی او ادھی رات دا ویلا سی, کعبے چ بندہ پرندہ کوئی نہیں, اندھیرا بھی ہے. اما حلیمہ ایک تے سفر دی تھکی ماندی آئی تے ادھی رات ویلے پہنچی تے اتھے ہے ہی کوئی نہیں. امیران دے بچے لے کے بھی دوسری دائیاں ٹوٹ گیا. اما حلیمہ دا دل ٹوٹ گیا تے کعبے دے حرم دے دروازے تے کھلو کے نہ کعبے وال ویکھ کے کہندی ہے ایک اونج ماڑا بنایا ہی تے مقدر بھی ماڑا ہی بنایا ہی, مقدر بھی ماڑے بنایا. اما حلیمہ روندی آ کے نہ کعبے دے دروازے دا پردہ پکڑیا تے رون لگ گئی. تے اما شکایتاں کر رہی. ادھی رات ویلے رو کے کہن لگی وے کعبے والیا بڑی دوروں آئی, بڑی دکھی آئی, عرض کر دیا نے میرے علاقے قید پہ گیا کھان لکوانی میرے نال, میری اونٹنی دی لت بھی ٹوٹ گئی. کعبے والے میری اونٹنی دا بچہ بھی مر گیا, میرا خامد بھی بیمار ہے, میرے بچے نے آج بڑے دن گزرے دودھ ہی نہیں پیتا. کمالی ماں کعبے دا پردہ پھڑ کے روئی جا رہی ہوں. کہنے لگیاں کعبے والے بڑی دوروں آئی, میرے بلدی آن کر میرے جن غریب کوئی نہیں. کعبے کی آواز آئی رونا, تیرے جن امی غریب کوئی نہیں, او آ گیا ادھے جن امیر کوئی نہیں. اما جھولی پھیلا کے کہنے لگی کعبے والے بہتا نہیں منگدی, میری جھولی چے کر رحمت دا قطرہ پاؤں دے. کعبے کی آواز آئی رونا, تو تے رحمت دا قطرہ پہ منگنی ہے, اسا دو جہاں دی رحمت نو دے کے چھوڑے, اسا دو جہاں دی رحمت تیرے جو کی رکھی ہوئی ہے. اما کہہ دی ہے میں نو نہیں سی پتا میری دعا ایڈی جلدی قبول ہو جانی. میں جب رواں پئی تے کعبے دے نا حرم دے دروازے چو پچھو آواز آئی کوئی دائی ہے خلاف معمول آج کوئی ادھی رات ویلے دائی لینا ہے. اما جب مڑ کے ویکھا تے ایک بڑا سونا جب بابا دروازے چ کھڑا دوڑ کے گئی, غریب سی نا دوڑ کے گئی تے جا کے کہندی جی میں دائیاں. بابا جی کہنے لگے تیرا نام کیے؟ آکھا جی حلیمہ. تے بابا جی کہنے لگے تیرا قبیلہ کیڑا ہے؟ جی او بنو سعد چوں آئیاں. تے بابا جی مسکرا پے, بابا جی مسکرا پے. اما حلیمہ فرما دیا وے بابا ہسیا کیوں ہے؟ تیرے متھے دا میرا آپ ویکھا کوئی راتاں جاگن والا لگنا ہے, تیرا لباس ویکھا مکے دا چودری لگنا ہے, تیری شکل دا نور ویکھا کعبے دا متولی لگنا ہے. بابا جی کہن لگے بی بی میرا نام عبدالمطلب ہے, نہ کعبے دا متولیاں عرب دا سردار. میں ہسیا نہیں, تیرے مقدرہ تے ناز پیا کرنا. اج تین راتاں گزریاں میں کعبے دا تواں پیا کردا سا, مینوں کعبے چ آواز آئی عبدالمطلب اپنا پترا کسے نو نہ دیویں, دائیاں بڑیاں آن گیاں, پیچھے کماڑی جی حلیمہ آندی او دی گودی جے میرا یار رکھ دیویں, او دی کلی کچی ایمان بڑا پکا, او دی کلی کچی تے ایمان پکا. اما حلیمہ مڑ کے کعبے والے ویکھیا, ہاتھ جوڑ کے کہندی معاف کرے آجے, مینوں غلطی لگ گئی, تساں مینوں ہی ماڑا بنایا, میرے مقدر نہیں ماڑے بنا. میں جب مکے آئی نہیں تے میرے نا دیاں دھوماں پہ بھی گئی ہوں. اما حلیمہ حضور دے دادا جی نے کہندی چلیے آپ فرما دے نے آجا حلیمہ میرے پیچھے پیچھے. فرما دیا بابا جی مکے دی گلی چ جا رہے, میں پیچھے پیچھے. تے میں پہ سوچا مکے دے سرداراں دا پتر ہے تے کہاں گی اینے پیسے لینے نے, پھر پال کے دیواں گی, انیاں بکریاں بھی دیو, انہیں جوڑے لواں گی,
انہیں دانے لواں گی، انہیں تحائف لواں گی، اتنے پیسے لواں گی، پھر پالاں گی۔ فرماتی ہیں دلیلاں کر دی حضور دا گھر آ گیا، دادا جی اندر تے میں باہر کھڑی۔ تھوڑی دیر بعد سیدہ آمینہ دی آواز آئی، حلیمہ اندر آ جا۔ اما حلیمہ فرما دیا میں اندر گئی تے ویکھا بیڑا نورو نالا نور ہے، بیڑا نورو نالا نور ہے۔ فرما دیا میں نو خیال آیا او کتھے وے جدے لی میں آئی ہوں۔ فرما دیا میں نگاہ دوڑا کے ویکھیا کمرے دی نکر چ نبی کریم دا جھولا پیا جھول دائے۔ علامہ سیوطی فرما دے آپ ہی پیا جھول دائے۔ اماں فرما دیا میں ویکھے حیران رہ گی کمرے چ جتنا نور ہے سارا پنگھوڑے چپیا نکل دائے۔ فرما دیا میں نو خیال آیا نی حلیمہ نی جی دے ویڑے دا آحال ہے او دے چہرے دا کی آل ہوئے گا۔ میں تین طرح دی روایت پڑھی کہ نبی پاک رسول نیند فرما رہے سن سفید کالا یا سبز رنگ دا کپڑا سی حضور دے رخ انور دے۔ اما حلیمہ فرما دیا میں کسے بل نہیں بیکھیا میں سیدھی پنگھوڑے والی ٹر پئی۔ آپ فرما دیا میں اس طرح کر کے اپنا گھٹنا لگا کے نا گھوڑا لگا کے تے پنگھوڑا روک کے تے حضور نے اٹھایا نا۔ فرما دیا ہن کپڑے چ نور دیاں لاٹاں نکلیاں تے میرا دل ڈولے تے ہاتھ کمب دے نہیں حلیمہ خبرے کننا کو سونا ہوئے کننا کو سونا ہوئے۔ اما فرما دیا میں اپنے کمب دے ہاتھاں نال اس طرح کر کے جد رخ مصطفیٰ تو کپڑا چایا نا تے میں تے دل پھڑ کے ہی بہ گئی۔ ایڈا سونا بھائی ایڈا سونا۔ اما حلیمہ فرما دیا پھر میں ویکھیا ایک ماہ مدن گورا سا بدن نیچی نظریں کل کی خبریں۔ ایک ماہ مدن گورا سا بدن نیچی نظریں کل کی خبریں۔ ایک ماہ مدن گورا سا بدن نیچی نظریں کل کی خبریں۔ وہ دکھا کے پھبن وہ سناؤ کے سخن مورا پھونک دیا سب تن من دن۔ اچھا جی وہ بھی لے کے انہیں بدام بھی لے کے انہیں انشاءاللہ۔ اما حلیمہ نے کی ویکھیا اے تے میں ہندی دا شعر پڑھے نا ہونے دا ترجمہ پنجابی چ میاں محمد بخش کو کروائیے۔ چلو تسی نہیں بولے پھر کدے صحیح انشاءاللہ ہیں تھوڑا ہو رولا بولو تو انہوں کدھر نظر ہی نہ لگے۔ میں نے پتہ مست ہو گئے پر شیخ سادی فرما دے اونٹ مستیا ہوئے تے ایک من دی بجائے 2 من پار چک جاندہ ہے۔ عشق رسول دی مستی جی بولی جاؤ سبحان اللہ۔ یا اللہ جڑا اس تو اچھا بولے اپنی امی نو امی جی تے ابو نو ابو جی کہہ کے بلاوے کرے۔ ہونے پتہ لگ جاندہ کڑا کڑا اپنی امی نو جی کہندہ ہے۔ یا اللہ جڑا اچھا بولے امی نو تے ابو نو جی کہہ کے بلاوے کرے۔ ہاتھ چوکے جڑا اس تو اچھا بولے آجا اپنے تے اپنے ماں پیاں دے صغیرہ کبیرہ گناہ معاف کرا کے لے جاوے۔ یا اللہ جڑا اس تو اچھا بولے او تے دی آن والیاں نسلاں ساریاں 5 وقت دیاں با جماعت نمازی ہو جاؤں۔ اما حلیمہ فرما دیا میں ویکھیا کالے کنڈل بھئی کالے کنڈل اے زلف مہید چال جھلے ان کیڑا اکھ نل اکھ ملا محمد تے لٹ کھڑیا دل میرا۔ اما حلیمہ نبی پاک نو گودی جو کہتے لوریاں دین لگ پئی۔ سیدہ آمینہ بے کے فرما دیا نی حلیمہ میرا پتر پالن دا کی لینا ہی۔ او حلیمہ جڑی گلی جو سوچ دی آری میں انہیں کپڑے لینے جوڑے لینے پیسے لینے تحفے لینے جدو سیدہ آمینہ فرما دیا نی حلیمہ میرا پتر پالن دا کی لینا ہی متھا چم کے رو کے فرما دیا آمینہ ہن میں کی لینا
سرکار نو ویکھ کے کہندی ہے جنوں رب اے دے دے اونے رب تو ہور کی لینا ہے، اونے کی لینا جنوں سونا ہی لب جاوے بھئی جنوں کملی والے مل جائے اونے کی لینا ہے۔ بس اما حلیمہ پھر حضور دے گھر 3 دن رہیاں، 3 دن وچ سیدہ آمنہ نے سارے معجزے سنائے جڑے حضور دے آمد تو پہلے ویکھے سن۔ اما کہندی ہے دل کرے کیڑا ویلا ہوئے تے سونے نو گھر ہی لے جاواں، بیٹا تھوڑا جنا سپیکر کو ادھر تسی بھی تھوڑا جنا سپیکر میرا آزاد کر دیو نا تے کدے میری تھوڑی جی سہولت ہو جائے بھائی تھوڑی جی۔ اما حلیمہ بس پھر حضور نو جدو لے کے نکلیاں نا، کیویں نکلی کیویں گئی کی ہویا اے تے بڑی لمبی گل ہونی، لو میں تانوں نہ ہن چند آخری لطف دیاں گلاں نبی پاک دے میلاد دے حوالے نہ سناواں، پھر امیر ملت دی بارگاہ چ چلیے۔ تسی بولے ہی نہیں سبحان اللہ پہ یار۔ اما حلیمہ حضور نے جدو گھر لے کے گئیاں تے ویکھیا نا او ککھاں دی کلی سامنے نظر آئی تے ہن حلیمہ کلی نو ویکھے کدے سرکار نو ویکھے تے آکھے کیڑی سیج تیرے لئی سجاواں یا رسول اللہ۔ اما حلیمہ کلی وال ویکھے کدے حضور وال تے رو کے نا اتھرو حضور دے چہرے تے ڈگ رہے تے اما حلیمہ رو کے کہندی تینوں کتھے لے کے جاواں وے عرشاں دے پرونیاں تے رو کے آسمان وال ویکھ کے کہندی کدے مینوں بھی امیر بنا دو نا، ایڈے سونے نو کسے سونی جگہ بٹھاندی۔ اتھرو حضور دے چہرے انور تے ڈگے میرے نبی آنکھ کھول کے نا پیغام دیا ہے کبھی پیغام لیا ہے، الفت میں نگاہوں سے بڑا کام لیا ہے۔ تے اکھاں چی اماں نو پوچھے اماں روئی کیوں؟ آکھیا وے سونے ہم ماڑی جو ہوئی۔ آکھیا پھر رونا تو ماڑی ہیں تے میں آیا ہی ماڑے آلے ہاں۔ آکھیا سونے تینوں کتھے بٹھاواں؟ آکھیا اماں میں کوئی دنیا دا سونا سونی جگہ تے بہ کے سونا لگ دے، میں رب دا او سونا محبوباں جتھے بہ جاواں جگہ ہی سونی بنا دینا ہاں۔ تو ایک واری کلی چ لے جا، پھر عرشاں دے فرشتے تیری کلی دا طواف کرن آیا کرن گے۔ اما حلیمہ گھر لے گئی، ان لوریاں دے رہی۔ اعلیٰ حضرت والد گرامی مولانا نقی علی خان رحمت اللہ علیہ سرور القلوب بذکر المحبوب اچ فرما دینے کہ اما حلیمہ دی جڑی گوانڈن سی نا ہمسائی، وہ اما حلیمہ دی سکی پہن سی، انہاں دا نام سی حضرت خولہ سعدیہ۔ اے حلیمہ سعدیہ او خولہ سعدیہ۔ ایک دن حضرت خولہ سعدیہ اما حلیمہ کو لا کے کہنے لگی نہیں پہن حلیمہ تو بڑی امیر ہو گئی ہیں۔ اما حلیمہ فرما دیا کیویں؟ کہنے لگی تیرے کو تینے پیسے نہیں سان ہوندے کہ رات نو دیوے چ تیل ہی پا کے بال لویں، آج جس دن دا مکی ہوئی ہیں ساری رات ہی دیوہ بالی رکھنی ہے۔ اما حلیمہ حضور دے چہرے تو کپڑا چاہ کے فرما دیا خولہ جدو دا محمد آیا میں تے دیوہ ہی بال نہ چھڑ دیتا ہے۔ اتا سراج منیرہ دے چہرے دا نور ہے۔ اما حلیمہ کل 7 بکریاں سن۔ کنیاں؟ بھائی سارے بولو کتنیاں؟ 7 بکریاں سن تے دودھ ایک نہیں سی دین دی۔ حضور آئے 700 بکریاں ہو گئیاں، پہلے ایک دودھ نہیں دین دی، ہون ایک ہی اینا دے چھڑ دیئے کہ اما حلیمہ دے برتن ختم ہو جاندے بکری جو دودھ نہیں مکدا۔ امام ابن ہشام نے لکھیا کہ آن گوار دیاں عورتاں اپنے بچہ نو مار کے کہندیاں وے بکریاں اوتھے چاریا کرو جتے حلیمہ دیاں چار دیاں نے، بچے رو رو کے کہندے نے اوتھے ہی چارنے ہاں، پر تواڈیاں بکریاں میں چار رہا حلیمہ دیاں بکریاں محمد چار دا ہے۔ اینی امیر ہو گئی اما حلیمہ، اینی امیر ہو گئی۔ میں جدو گیا نا تے او دیکھا اما حلیمہ دے گھر دے قریب ایک کنواں سی، 2-4 سال ہوئے انہاں ختم کر دیتا، او کنواں سی جتھے نبی پاک بکریاں نو نا پانی بھی پلاندے سن۔ ایک دن او 9 سہیلیاں جڑیاں مکے تو بچے لے کے آئیاں نا کٹھیاں ہو کے اما حلیمہ کو لائیاں تے کہنے لگی حلیمہ آ جڑے بچے اسی لے کے آئیاں اے پیشاب کر دیندے نے تے کپڑے پوتڑے بستر خراب ہوندے نے، اسی کٹھیاں ہو کے بستر دھوون کنویں تے جانیاں نالے دکھاں سکھاں دیاں بھی کر لینیاں کٹھیاں ہو کے، تے تو کدے نہیں آئی؟ اما حلیمہ فرما دیا مینوں کدے لوڑ ہی نہیں پئی، مینوں کدے پاک کر دیندہ بھائی یزکی ہم دیاں شانہ لے کے اے مزکی بن کے سینے کے دل پاک کر دیندہ۔ اما حلیمہ نے پھر عجیب ہی منظر ویکھے، فرما دیا ایک دن پگوڑا نا میں دیوار نہ لگا کے نا تے گھر دا کام پہ کراں، اچانک میری نگاہ اٹھی تے میں گھبرا گئی، دیوار اس طرح کر کے نا اس طرح پنگوڑے دے اوپر ڈگن لگی۔ اما کہندی میرا تے کلیجہ کم گیا، میں دوڑ کے جا کے نا پنگوڑا انج پکڑ کے گسیٹ کے پیچھے کیتا تے دیوار سدھی ہو گئی تے دیوار دے بچوں آواز آئی میں کوئی ڈگن لگی سا، میں تے سایہ کرن لگی سا، میں تے سایہ کرن لگی سا۔ اما حلیمہ فرما دیا شام دا ویلا میں نبی پاک نو گودے چ لے کے بیٹھی تے سامنے 14ویں رات دا چن پیا چمکے تے اما حلیمہ نہ ہون کدے چن ول ویکھے تے کدے چن ول ویکھے۔ صدقے جاں تواڈی سبحان اللہ پی گئے ساری دی ساری ہیں۔
کدے چن ول ویکھے تے کدے چن ول ویکھے میں کیڑا رنگ دیواں چکیا حلیمہ جدوں شاہ ابرار نو بئی چکیا حلیمہ جدوں شاہ ابرار نو او کدے ویکھ چن والے کدے ویکھ سرکار نو او کدے ویکھے چن والے تے کدے ویکھے سرکار نو بکریاں چر کے آئیاں شام نو 700 بکریاں ایک بڑی سونے جی بکری سفید رنگ دی جدے چ کالا والی کوئی نہیں بڑی نازک جی بکری اما حلیمہ نے ویکھیا تے پسند آئی تے اما حلیمہ فرما دی شیمہ وڈی بیٹی اصل نام سی خضافہ بنت حارث اما حلیمہ پیارنا شیمہ کہندی حضور دی باجی لوریاں دیندی میرے نبی نو گرمیاں دی دوپہر ویلے نبی پاک نے سو جانا تے شیمہ نے اچھی اچھی بولنا اما حلیمہ ڈانٹ کے کہنا ہولی بول تیرا ویر محمد ستا ہے تے کہنا اے دلی تے اچھا بولنی ہے او جلدی چھاؤں گیا میں اٹھے تے میرا دل نہیں لگتا میں لوریاں دے او شیمہ نو بلایا شیمہ آئی چھوٹی بیٹی انیسہ وہ بھی آگئی چھوٹا بیٹا عبداللہ آگے سارے بچے اپنے حارس نو شوہر نو بلا لیا بلا کے فرما دیا او جڑی بکری ہے نا او اے میرے محمد دی بکری انہوں کوئی نہ مارے دا دودھ میرا پتر محمد پیا کرے گا آپ فرما دیا جدو میں وہ بکری لائی نہ سونے دن نامے او دیتے نخرے ویکھن والے او تے نازی ویکھن والے او ساری بکریاں دی چودری بن گئی آپ فرما دیا انہیں ایمیں پیا خوش رہنا آپ فرما دیا ایک شام میں سرکار نو گودی چلے کے بیٹھی تے بکریاں چر کے آئیاں جیڑی بکری گزرے حضور نو سجدہ کرے تے باڑے سجدہ کرے تے باڑے سجدہ کرے تے باڑے او بکری آئی سجدہ کر کے نا تے انہوں مانسی میں سونے دیا حضور دے قدم چومن لگی اما حلیمہ فرما دیا میں ڈر گئی ماں سا نا کہ کدھر جانور میرے بچے نو نقصان نہ دے وے فرما دیا میں بکری نو دھکا مار کے کیا جا نہیں تے بکری ڈگ پئی تے اٹھ کے باڑے بال ٹر پئی تے نالے ٹر دی جاوے نالے مڑ مڑا کے دکے نہ مار تیرا ہی نہیں ساڈا بھی رسول ہے تیرا ہی نہیں ساڈا بھی رسول انی رسول اللہ علیکم جمیعا انا ارسلناک کافۃ للناس بشیرا ونذیرا او سارے دا رسول ہے نا بھائی سارے دا ہی رسول ہے اما حلیمہ لو آخری گل میلاد دی سن لو پھر میں تانوں حضور امیر ملت ایک دو بات سنا کے پھر اجازت چاہواں نوجوانوں اے عام بچہ جنہ ایک سال چ وددا ہے نا حضور ایک مہینے چوں نہ ود دے سن ایتھے سبحان اللہ کہنی سی 3 مہینے دی عمر سی جدو نبی پاک چیزاں نو پکڑ کے ٹرنا شروع ہو گئے 6 مہینے دی عمر سی جدو نبی پاک دوڑ دے سن اور 9 مہینے دی عمر مبارک سی جدو نبی کریم علیہ السلام تیر اندازی کر دے سن اے ساڈا بچہ 9 سال دا ہو جائے نا تے ماما لیا کے کہندی شاہ جی انہوں دم کریو انہوں ہوش نہیں آؤں دی ایتھے 9 سال دے انہوں ہوش نہیں آؤں دی کملی والا تیری ہوش تو صدقے اما حلیمہ نہ 3 مہینے دی عمر سی نبی پاک دی جدو آپ فرما دیا میں گھر دا کام پی کرنا تے اچانک میری ڈگا اٹھی تے میں ویکھیا حضور نے ایک ہاتھ زمین تے ایک دیوار نہ لگائے تے اٹھ کے کھڑے ہو رہے اما کہندی میں ڈر گئی کدھر ڈگ نہ جاون فرما دیا میں دوڑ کے قریب ہوئی تے حضور ٹر پے میری ماما بہنہ بیٹھیاں نے تسی گھر جاؤ گے نا تے اپنی اپنی امی کو لے جا کے پوچھو امی جدو میں پہلے دن ٹریا ساں تے کی ہویا سی اما پھر متھا چوم کے آکھے گی جدو پتر ٹر دینے نا اور جدو پہلے دن بول دینے نا تے ماما مرونڈے بن دیاں ساڑھے اور ماما تاریخ لکھ کے اج بھی رکھ لیں دیا ماما اپنی ماں نو فون کر کے دس دیا اج میرا پپو بولیا تے میرا مٹھو بولیا ہے اور یار تیرے بیڑے پپو مٹھو بار گچ بات انہوں لے چلا بیلی جماعتی صاحب میرے کانچ کہنے لگے اج ساڑھے بیلیاں نو دس کے جائیو میر ملت ہن کی او تے اتنی بڑی شخصیت ہے میں انہاں دیا عظمتہ انہاں دیا شانت جی میں انشاءاللہ ضرور حاضر ہو سکتی امیر ملت علی پور سیدہ میرے سیال کوٹ دا گوان بلکہ اسی ہونا دے گوان کیتا چورہ شریف حاضری ہوئی نا نہ اختصار نہ چند باتا با سنانیاں تو انہوں دے عدب دیاں یاد رکھیو بے عدبہ مقصود نہ حاصل تے نہ درگاہ ٹوئی باوج عدب دے منزل اتے پہنچ سکے نہ کوئی جیڑا منزل تے پہنچے عدب نہ لی پہنچے حضرت پیر جماعت علی شاہ صاحب امیر ملت جتنی دیر چورہ شریف دی بستی چ رہندے سن اپنے پاؤں چ جتی نہیں سن پہن
میں کتاباں دے اندر پڑھیا کہ آپ جدو علی پور شریف تو عرس مبارک تے چورا شریف جاندے سن نا تے مریداں نو فرماندے سن خالی بوریاں لے کے جائیو. مریداں نے خالی بوریاں کندھے تے رکھنیاں جانیاں. چورا شریف جدو عرس مبارک ختم ہو جانا تے او جڑے چورا شریف دی روٹی دے چورے ہوندے سن نا, چورے دے چورے او زمین تے پے ہونے تے پیر جماعت علی شاہ صاحب نے مریداں نو فرمانا او جڑی روٹی دے چورے نے نا, چورے دے چورے اے بوریاں چ بھر لو. او مریداں نے بوریاں چ بھر لینے. ایک دن آپ چورے پہ بھر دے بوریاں وچ تے حضور بابا جی سرکار قریب تو گزرے, فرماندے نے جماعت علی یہ کی پیا کرنا ہے؟ عرض کیتی حضور چورے دے چورے کٹھے کر کے علی پور لے جانا. اوتھے جدوں عرس مناواں نا تے میں اپنے لنگر وچ اے روٹیاں چورے دیاں پیس کے پا لینا. حضور میرا لنگر کدے گھٹیا ہی نہیں تے سارا سال بھی اسی کھانے ہاں. حضور برکت ہو جاندی. بابا جی فرمان لگے ادھر آ میرے سینے لگ. سینے لگا کے فرمان لگے تو محمد دے فقیر دا نوکر ہے, فقیر محمد دا نوکر ہے. آپ فرماندے نے جا جماعت علی شاہ قیامت تک جڑا تیرے بوئے دا لنگر کھاوے گا دی بھوک بھی مک جائے گی تے دکھ بھی مک جائے گی. پیر جماعت علی شاہ صاحب اور آج بھی علی پور سیدان دے سارے پیرانے اعظام چورا شریف تے تاجدار چورا شریف دے ادب احترام تے پیار اونجی کر دیں. حضور میں اپنے شاہ کے کامل حضور یوسف المصائب میری جان میرے ایمان تے میرے دنیا قبر و حشر اندر ہر چیز دے مالک اور نگہبان میرے حضور یوسف المشائخ حضرت پیر سید محمد کبیر علی شاہ صاحب گیلانی چوراہی رحمت اللہ علیہ آپ دے لبا چسریا فرماندے نے میں چھوٹا سا جدو حضرت پیر سید علی حسین شاہ صاحب رحمت اللہ علیہ نو میں چورا شریف دی گلی چ پھردیاں ویکھیا تے آپ فرماندے نے میں عرض کیتی حضور کدوں آئے ہو تے آپ فرماندے نے مینوں 19 دن ہو گئے نے چورا شریف آیا تے اجے سرکار دی زیارت نہیں ہوئی تے میں چورا شریف دی گلیاں چ پھری جا رہا ہوں. میں بابے دی گلیاں چ پھری جا رہے اجے زیارت دی اجازت نہیں ہوئی اجے ملاقات نہیں ہوئی. 19 دن ہو گئے تے اج مرید آواں نا پیراں دے دروازے تے پہلے فون کر کے ہوندے نے بابا جی میں آ رہا تے میرا ٹائم ذرا مخصوص رکھیا جے تے میرے کو ٹائم تھوڑے میں واپس بھی جانا ہے نا. پر انہاں دا ویکھو جڑے کھٹیاں کھٹ گئے کوئی ورلیاں موتی لے تر گئی او کوئی ورلیاں موتی لے تر گئیاں. انہاں دا ادب ویکھو کیویں ادب کر دے. حضرت پیر جماعت علی شاہ صاحب رحمت اللہ علیہ امیر ملت رحمت اللہ علیہ گھر بیٹھے تے ارادہ بنیا میں چورا شریف پیران دی زیارت ہی نہ کرواں. ٹرن لگے تے اماں جی روٹیاں پہ پکاندے سن سیدزادی تے عرض کیتی امی اجازت ہوے تے چورا شریف پیران نو ملاواں. تسی بھی بیٹھے ہو اپنی اولاداں نو ماواں بہناں بیٹیاں نو بھی کہاں گے اپنی اولاداں نو پیر خانے بھیجیا کرو. اج دے اس پرفتن دور دے اندر ایمان انہاں دے سلامت ہے جڑے کسے ولی دے ہاتھ وچ ہاتھ دتی بیٹھے نے. ورنہ تساں ویکھیا ایمان ڈول کے نے لوگاں نے, عقائد ڈول کے نے لوگاں نے. یاد رکھیو دنیا دا اے جڑا تسا پنڈ پہرے دار رکھیا ہوندا نا او تواڈے مال دی حفاظت کردا, مرشد ایمان دی حفاظت کردا. اپنے ایمان دا کو پہرے دار بیٹھا ہو. اگر اپنے ایمان کے عقائد بچانا چاہتے ہو تو اپنی اولادہ نو پیر خانے لے کے جایا کرو. صوفیات اہل تصوف فرماندے نے 40 دن دے اندر اندر جڑا مرشد دی زیارت کردا رہے انہوں دنیا قبر و حشر کوئی غم نہیں آ سکتا. تے جے آ جائے تو مرشد نو پوچھ سکدا سرکار میں دید کر کے گیا سا میرے تے دکھ کیوں آئے. کم از کم 40 دن ایک باری مرشد خانے دی زیارت ضرور کریا کرو. حضرت پیر جماعت علی شاہ صاحب امیر ملت رحمت اللہ علیہ نے امی نو عرض کی تھی امی اجازت ہوئے تو چورا شریف پیرانو میلا ماں سیدزادی روٹیاں بھی پکاوے. تے ماں جی نے فرمایا شاہ جی روٹی کھا کے جائیو. عرض کی تھی اماں جی سفر بڑا دوراڈا ہے تے اجازت ہوئے تے کدھر راہ چی نہ کھا لواں. امی نے اجازت دی تھی تے ٹورے تے چورا شریف ہی چلے گئے. کتھے علی پور سیدہ ناروبال ضلع سیالکوٹ ضلع کدھر ساڈا پسرور دا علاقہ تے کتھے ضلع اٹک دا چورا شریف. جنہ چورا شریف دی زیارت کی تھی انہوں نے پتہ, جنہ نہیں پتہ مرد کر دے. میں چورا شریف دے باہر ایک پانی دا نالا ہے اس علاقے دی زبان چ کسی کہندے نے. او کسی بابے چورے والے دی کرامت ہے کہ پانی اس مقام تو نکلے کہ پتھری چ مخصوص جگہ تے اوتھے اج بھی بیمار پانی پی لوے تے اللہ شفا دے دے. کسی تے پہنچے نا حضور امیر ملت ادھروں حضور بابا جی سرکار فخر محمدی دا شہنشاہ تاجدار چورا شریف حضرت بابا جی پیر سید فقیر محمد شاہ گیلانی رحمت اللہ علیہ بھی آگے. پیر تے مرید دی ملاقات کسی تے ہو گئی تے مرید نے مرشد دی قدم بوسی دست بوسی کی تھی تے بابا جی حضور فرماتے نے جماعت علی بھوک لگی ہے. عرض کی تھی حضور بھوک تے بڑی لگی ہے. بابا جی سرکار نے اپنی بغلی چ 2 گرم روٹیاں دے کے فرمایا جماعت علی روٹی کھا لیں.
امیر ملت فرما دینے میں روٹی کھائی جاواں کسی دا پانی پیوی جاواں نالے خیال آیا تے چلہ کوئی نہیں تندور کوئی نہیں بابا جی گرم روٹیاں کتھوں لے آئے فرمایا جماعت علی کی پیا سوچنا ہے عرض کی تیلا جے پالا میں سوچ رہے ہیں کہ گرم روٹیاں کتھوں آ گئیاں فرمایا چپ کر کے کھائی جا ایک کدھروں نہیں آئیاں جڑیاں ماں دیاں پک دیاں چھڑے آیا سے میں وہی جا کے لے گرامی قدر حضرات میاں صاحب فرما دینے مالی باغ دی راکھی کردہ حل کچے ہون یا پکے پیر مریدہ دے سر تے رہندے نگتوں ہون جے سچے او میرے ملت دے نوجوانوں پیر جماعت علی شاہ صاحب اپنے مرشد خانے تے مرشدہ اتنا ادب کر دے سن کہ ایک دن نا او کسی دے تو بابا جی سرکار دی گھوڑی نو غسل کرایا جیڑی گھوڑی تے بابا جی سفر کر دے سن تے گھوڑی نو لے کے ٹورے جا رہے تے بابا جی دی نگاہ اٹھی آپ ایک فرما دے جماعت علی گھوڑی تے بڑی سونی نوائیا تے آپ اپنے علاقے دی زبان چ بول کے کہنے لگے حضور میں نے گھوڑے نواندا والی بڑا ہے اپنے علاقے دی زبان چ نا علی پور سیدہ دی فرمان لگے حضور میں نے گھوڑے نواندا والی بڑا ہے بابا جی فرمان نے ادھر میرے سینے لگا کے ایک کی نگاہ کیتی تے ولایت دی ساری منزلاں طے کرا کے فرمان نے تینو گھوڑے نواندا والے ماں نو ولی بناوندا والے تینو گھوڑے بناوندا والے تے ماں نو ولی بناوندا والے پھر او ولایت دا تاجدار بنایا او تاجدار بنایا لوگ فرد ملت ہوندے نے او امیر ملت لوگ فرد ملت او امیر ملت پانی ہے پاکستان ہے میری ملت دے نوجوانوں ابو العرب کیڑا کیڑا القابات و سباب واسطے کرا لوگ کہندے نے ختم نبوت دی بھی گل کر دیو کر دیاں کردار دسا تانوں حضور بابا جی سرکار دے اس نوکر دا تے حضرت علی پور سیدہ دے تاجدار تے امیر ملت دا کردار میں تو ہانو ختم نبوت دے حوالے نال بھی جدوں غلام احمد قادیانی لعنتی مرزے نے نبوت تے ڈاکا ماریا نا میرے نبی دی ختم نبوت تے ڈاکا تے اس ویلے پتہ دو بابے اٹھے ایک پیر مہر علی شاہ گولڑے دا تاجدار تے ایک علی پور سیدہ دا تاجدار او مرزا غلام احمد قادیانی لاہور آیا تو دے گھر دے سامنے ڈیرے لالے بابے نے ڈیرے لالے آپ نے فرمایا آؤ ختم نبوت کانفرنس کریے 40 روزہ کانفرنس کی تھی لکھاں لوگ آئے ایک ویلے خطاب پیر مہر علی شاہ صاحب دا تے ایک ویلے خطاب حضور میل ملت دا ایک دن آپ خطاب کر رہے تھے آپ نے فرمایا مرزا قادیانی لعنتی اے روزانہ کوئی نہ کوئی پیشن گوئی کردا تے سچی ایک نہیں ہوندی آپ نے فرمایا اساں کدے کیتی یعنی اج کرن لگے ہاں آپ نے فرمایا لکھاں دا اعتماد حضرت پیر جماعت علی شاہ صاحب امیر ملت رحمت اللہ علیہ نے فرمایا سنو لوگو اج علی پور دا تاجدار امیر ملت پیر جماعت علی شاہ اعلان کر کے چلیا کہ اج مرزا قادیانی دی زندگی دی آخری رات ہے اج نے مر جانا ہے پیر جماعت علی شاہ امیر ملت نے جدو جملہ فرمایا اس ویلے پیر مہر علی شاہ صاحب سیڑھیاں پہ چڑھ دے سٹیج سے آ رہے اچانک پیر مہر علی شاہ سیڑھیاں اتر کے واپس ٹر پئے امیر ملت دیکھ کے فرما دے شاہ جی مینوں کلیاں چھڑ کے ٹر چلے ہاں حضرت پیر مہر علی شاہ مڑ کے کہنے لگے شاہ جی میں شکار کرن آیا سا تساں پہلے ہی کر لیا ساڑھے بابیاں دا شکار سی لانتے او امیر ملت نے شکار کیتا مرزا غلام آپ نے فرمایا پیر مہر علی شاہ مڑ کے کہنے لگے شاہ جی میں شکار کرنا ہے تو تساں پہلے ہی کر لیا پیر جماعت علی شاہ صاحب رحمت اللہ علیہ دا کردار ختم نبوت دے حوالے نال دو بابے پیر مہر علی شاہ تے حضرت پیر سید جماعت علی شاہ صاحب رحمت اللہ علیہ آؤ آخر تک پرید دی گل سناواں تے میں اجازت الحمدللہ میں جدوں نہیں وہ پھر زیادہ ہو جانا پھر کدے عرض کرتے مگا آ جانا باہو دے دربار دے لو جی ایک اندر حضرت پیر باہو دے دربار دی بھی ایک حاضری لگوا دیو تے میں او جڑی میں گل کرن لگا اس حوالے نال آخری شعر سن لو تے پھر وہ واقعہ سن لو تے بعد میں اجازت چاہوں سبحان اللہ نہیں میں نونا دا بھی احساس ہے اپنا بھی میں کہڑا کوئی اج ہی تقریر کر کے فوت ہو جانا کل بھی کر لینا میں کل بھی 2 کرنے ہیں میاں صاحب نے فرمایا
آپ فرماتے نے بس کر بندیا نہ کر اتنی جڑی کرنے وچ نہ آوے تنگ پوے مت سننے والا تے قدر تیری نہ پاوے بولنا انہا ہی چاہیے جنہ ہضم ہو جائے ٹھیک ہے نا جی بس میں مختصر ایک ہی دو بات بابا جی دبی انہاں دبی جلدی جلدی حضرت پیر جماعت علی شاہ صاحب رحمۃ اللہ علیہ دی مرید نہیں سی پیار بڑا کردی سی اپنے مرشد کامل نال ہر ویلے مرشد دا تصور گھر چ کھیر پکا رہے ہانڈی وچ نا مٹی دے برتن ہوندے سن تے کھیر پکا رہے شوہر قریب بیٹھا تے مائی جدو کھیر پکاوے نا تے وچ چمچا ہلاوے نا تے کھیر دا تے نالے ہر چمچے دے گیڑے تے پتہ کی آکھے پیر اوکھے ویلے کام آوندے نے اپنے کیوں نو سنا سنا کے آکھے پیر اوکھے ویلے کام آوندے نے پیر اوکھے ویلے کام آوندے نے پیر اوکھے ویلے کام آوندے نے انہیں چمچ زور نہ ہلایا تے ہانڈی دا پیندا ٹوٹ گیا کھیر ساری پر او چمچا ہلائی جاوے اندھیرے جو پتہ نہ لگا چمچا ہلائی جائے تے آکھے پیر اوکھے ویلے کام آوندے پیر اوکھے ویلے کام آوندے نے پیر اوکھے ویلے کام آوندے نے نوجوان جدو کھیر پکا کے انہیں ہانڈی اتاری تے کھیر کھادی نہ تے انہیں ویکھا تے تھلے پیندا ہی کوئی نہیں اے حیران گئی یہ سگا دی کہ ہانڈی تو وچوں کھیر رڑی کیوں نہیں پیندا بھی کوئی نہیں پیندا ٹوٹ گیا کھیر نہیں رڑی نوجوان جڑے ویلے رات نو لیٹی پیر جماعت علی شاہ صاحب خواب دے اندر آئے آپ دا ہاتھ مبارک زخمی ہے عرض کر دیئے شاہ جی حسن کی آیا فرمایا چلی ہو گئی ہیں نالے پیندا ہی لائی توڑی جانی سے نالے کہندی سے پیر اوکھے ویلے کمی ہوندے نے فرمایا تیرے ہانڈی دے پیندے دی جگہ ہاتھ رکھ کھلوتا رہے ہوں نالے فرمان لگے ایتھے کے نیے پیر اوکھے ویلے کمی ہوندے نے فرمایا قیامت عالم دے کینو اوتھے دساں گا پیر کیویں اوکھے ویلے کمی ہوندے کام آتے ہیں آؤ آخری شعر حضرت پیر جماعت علی شاہ صاحب رحمت اللہ علیہ دی جڑی گل سنائی یہ ساری گلاں دا نچوڑ پیر باہو دے قلم دی نوک تے رکھ کے عرض کرا لو انشاءاللہ یہ سنو تے باقی گلاں پھر ادھار رہیاں عارفان دے سلطان نے فرمایا کامل مرشد ایسا ہووے جیڑا دھوبی وانگن چھٹے آئے میلیاں پھی کر دے وے چیٹاؤں وچ ذرا میل نہ رکھے سیکواتے میرا مرشد ویسے مینوں بچ نگاہ دے رکھے جم جم جیوے میرا مرشد باہو جیڑا لولو دے بچ ویسے اے کہہ رہے او میں چورہ شریف حضور قرص مبارک تے پڑھیا سی بابا جی دا حکم سی کہ پڑھو تے او میں پڑھیا تے اے کہندے نو سانو بھی سنا دیو میں مایا پڑھیا کوئی چٹا باداموں سی کوئی چٹا باداموں سی اے جو دیا میں نہ کر مویا مٹی بھی غلاموں سی اے جو دیا میں نہ کر مویا مٹی بھی غلاموں سی میں آماں گا انشاءاللہ اللہ تعالیٰ میری توڑی حاضری قبول فرمائے انہا ویڑیاں تے بنیریاں تے ڈیریاں اللہ ہمیشہ شاعت آباد رکھے آن جانوالیں دی اللہ حاضری مستجاب فرمائے جماعتی صاحب میں بار بار کرے اگلے سال دا اعلان کر کے جاؤ انشاءاللہ میں پاکستان ہویا تے میں ضرور حاضر ہوں گا جی انشاءاللہ کہ فرما دیا نے بے باقیاں چالا والیا ذرا ہولی قدم اٹھایا کرے بے باقیاں چالا والیا ذرا ہولی قدم اٹھایا کرے
تے کھیڈ لے میری کو دے اندر کہ تم بار نہ کھیڈن جایا کرے متھا چم کے فرماندیاں نے بے تو چڑھے جوانی خیر دی تینو نظر نہ لگے غیر دی بے تو چڑھے جوانی خیر دی تینو نظر نہ لگے غیر دی تے میں بھی منا کے دیکھ لواں کہ تو کدے کدے رس جایا کرے تے میں بھی منا کے دیکھ لواں کہ تو کدے کدے رس جایا کرے کائنات چ کوئی نہیں جڑا کہے میرے نال رسول اسے ایک کوئی علیمہ سی جڑی کہندی سی تو رس تے ویکھ پھر میں تینوں کیویں چم چم کے مناونی ہاں پھر آئے تے کدے اتھوں ہی ذکر شروع کران گے تے بیڑا حلیمہ دا ہوے ٹردا کملی والا ہوے اما حلیمہ نے خبریں کیویں دے چاہ چڑھے دوڑ کے حضور نے اٹھا کے نا تے اما حلیمہ ایک عربی دی لوری سنائی حضرت پیر سید حیدر شاہ بادشاہ تاجدار کرتو شریف چیورا شریف دے عظیم خلفاء انہاں پنجابی جو لوری دا ترجمہ کیتا پڑھا جی آکھو سبحان اللہ نہیں سبحان اللہ باندھی نال دے بندے نہ مشورہ کر لو باندھی ہے تے روند نہ مارو چا بولو سبحان اللہ وہ میں گل سنانا شاہ جی میں رحیم یار کھان گیا تے میں کہ روند نہ مارو وہ ایک دوسرے نے پوچھن لگ پیا روند کی ہوندا ہے تے تانوں تے پتہ تسی مار دے رہندے ہو نہ ہمارا روند تے اونچا بولو سبحان اللہ ماں تیرا بھی مکی ساڈے بھی مکی نی تیرا بھی عربی ساڈے بھی عربی نے اما لیما فرماندیاں نی تو آڈے بھی مکی میرا بھی مکی تو آڈے بھی عربی میرا بھی عربی ہے پر تو آڈے میرے ورگے نہیں میرا تو آڈے ورگا نہیں کہن لگیاں لیما فرق گئی ہے فرماندیاں تو آڈے پاک کپڑے پلید کر دیندے نے میرا محمد پلیتاں نو بھی پاک کر دیندے